السلام علیکم جی، امید ہے کہ سارے بھائی ٹھیک ہون گے۔ اور اج دی ویڈیو شروع کریے۔ پیج نمبر ہے 854، 854۔ اچھا جی، اج the topic ہے trattamento، treatment, علاج، un ferito in stato di shock، جیہڑا اک زخمی ہے، اوہ شاک دی حالت وچ ہے، مطلب جنہوں شاک لگی ہے، صدمہ لگ گیا ہے، اوہدا تسی ٹریٹمنٹ کس طرح کر سکدے ہو ڈاکٹر دے آنے تک، یا کنا کر سکدے ہو، ٹھیک ہے۔ پچھلی ویڈیو چ اوہنے دسیا سی، جیہڑی پچھے ویڈیو بنائی سی، اوہدے وچ دسدا ہے کہ ایہہ شاک جیہڑا کس طرح لگ سکدا ہے تے ایہدیاں نشانیاں، علامتاں کی نیں، ٹھیک ہے۔ ایتھے دسن لگا ہے کہ ایہدا تسی اپنے طور تے ڈاکٹر دے آنے تک علاج کس طرح کر سکدے ہو۔ اوہنے دسیا سی کہ سردی لگدی ہے، ایہدا علاج کی، اسی سردی توں اس بندے نوں بچا سکنے ہاں، اوہنوں کور کرو کمبل دے نال تاکہ اوہنوں سردی نہ لگے۔ ایہدے وچ ایہہ چیز ہوندی ہے کہ خون جیہڑا ہے اوہ گردش کرنا چھڈ جاندا ہے، رک جاندا ہے، خون جسم وچ گردش نہیں کردا۔ تسی کی کرو، بندے نوں لٹا کے اوہدیاں لتاں دے تھلے کوئی کشن وغیرہ، تکیے وغیرہ اس طرح رکھ کے تے اوہدیاں لتاں تھوڑیاں جیہاں اتاں رکھو تاکہ جیہڑا خون پیراں دی طرف گیا ہے اوہ واپس آوے۔ ٹھیک ہے، اک دوسری چیز ایہہ ہو گئی، مطلب اوہدیاں لتاں تھوڑیاں جیہاں اتاں کر لینیاں لٹا کے، تھلے کوئی تکیا وغیرہ، کشن وغیرہ اس طرح دی چیز رکھ کے۔ ٹھیک ہے جی، مین چیزاں جیہڑے مین پوائنٹ نیں اوہدے ایہہ ہی نیں۔ چلو جی، پہلا سوال، un ferito in stato di shock، کہندا اک زخمی ہے شاک دی حالت، جنہوں صدمہ لگیا ہے۔ Va messo a terra، کہندا va messo a terra، اوہنوں تھلے لٹا دینا ہے۔ Se possibile، اگر ممکن ہووے، con le gambe sollevate، gambe sollevate کر کے کہندا لٹا دینا ہے۔ Vero، gambe sollevate کی ہے؟ Gambe sollevate دا مطلب ہے بھئی لتاں تھوڑیاں جیہاں اوہدیاں اتاں کر لینیاں نیں، ٹھیک ہے۔ Terra آ گیا جی، terra sempre vero تے دو falso نیں۔ اک specie نال ہوندا ہے، ٹھیک ہے، دوسرا ہوندا ہے 50 نال۔ دوسرا، un ferito، کہندا اک زخمی ہے، in stato di shock، تے شاک دی حالت وچ ہے۔ Va coperto come meglio possibile، کہندا اوہنوں کور کرنا ہے come meglio possibile، جتنا چنگی طرح ہو سکدا ہے۔ Per evitare، بچانے دے لئی، che si raffreddi، سردی لگنے توں۔ Vero۔ تیسرا، اچھا، ہاں جی، ایتھے آ گیا ہے coperto، اک لفظ آیا جی۔ Coperto ایہہ sempre falso ہے تے دو vero نیں، ٹھیک ہے۔ Vero دا مطلب ایتھے کوئی آ گیا ہے۔ اک ہوندا ہے vero civile نال، ٹھیک ہے جی، تے دوسرا ہوندا ہے meglio نال۔ ایہہ ویکھو، meglio آ گیا۔ Coperto sempre falso، دو vero، اک civile نال تے دوسرا meglio نال۔ تیسرا سوال جی، un ferito، اک زخمی ہے، in stato di shock، تے شاک دی حالت ہے، جیہڑا صدمہ لگیا اوہنوں۔ Va disteso، کہندا اوہنوں لٹا دینا ہے۔ Tenendo possibilmente، تے کہندا ممکن ہووے تے رکھنے نیں le gambe sollevate، gambe sollevate رکھنے مطلب اوہدیاں لتاں تھوڑیاں جیہاں اتاں رکھنیاں نیں۔ Vero، tenendo مطلب رکھنا۔ Gambe sollevate دا مطلب ضرور یاد کر لینا، کیونکہ ایہدا مین جیہڑا ہے پوائنٹ ہے اوہ ایہی ہے۔ چوتھا سوال، in presenza di un ferito، کہندا اک زخمی ہے، in stato di shock، تے شاک دی حالت وچ ہے، مطلب اوہنوں صدمہ لگیا ہے۔ Occorre، ضروری ہے، farlo camminare، کہندا اوہنوں ٹورنا، چلانا ضروری ہے۔ Per riattivargli la circolazione، تاکہ دوبارہ riattivargli، تاکہ دوبارہ گردش کرے، del sangue، خون جیہڑا ہے۔ کہندا خون riattivargli کرنے واسطے، دوبارہ چلانے واسطے اوہنوں تسی ٹورنا ضروری ہے۔ Falso جی، ٹورنے دا نہیں کہندا، اوہ سردی لگنے توں بچانے دا کہندا ہے۔ اور اوہدے لٹا کے تے gambe sollevate، مطلب لتاں اوہدیاں تھوڑیاں جیہاں اتاں رکھنیاں نیں، ٹھیک ہے۔ ایہہ اوہدے دو چیزاں نیں۔ اچھا جی، اک تے لفظ آ گیا camminare، sempre falso ہے، vero کوئی نہیں۔ تے دوسرا لفظ آیا sangue۔ Sangue دسیا سی کہ sempre falso تے دو vero نیں۔ sempre falso، due vero۔ اک forte نال تے دوسرا esterna نال۔ پنجواں سوال جی، un ferito، اک زخمی اے، in stato di shock، تے شاک دی حالت وچ اے۔ Va messo، کہندا ایہنوں رکھنا اے in posizione seduta، کہندا ایہنوں posizione seduta کرنا اے، مطلب اوہنوں بٹھا دینا اے۔ Falso جی، بٹھان دا نہیں کہندا، اوہ لٹان دا کہندا اے۔ چھیواں، in presenza di un ferito، کہندا اک زخمی اے، in stato di shock، تے شاک دی حالت چ، مطلب اوہنوں شاک لگی اے، صدمہ لگی اے۔ Occorre، ضروری اے، dargli piccoli schiaffi، کہندا piccoli schiaffi کرو، مطلب اوہنوں تھوڑے تھوڑے آرام آرام نال تھپڑ مارو، su guance، گلاں دے اُتے، e gambe، تے لتاں دے اُتے۔ Per riattivargli، دوبارہ ری ایکٹیو کرنے واسطے، چلانے واسطے، la circolazione del sangue، خون دی گردش۔ Falso جی۔ کہندا اے کہ اوہنوں تسی گلاں دے اُتے schiaffi مارو، schiaffi آکھدے نیں تھپڑ نوں، مطلب آرام آرام نال جس طرح تھپتھپائی دا اے، کہندا اے تھپڑ مارو گلاں تے تے لتاں تے، تاکہ اوہدا خون جیہڑا دوبارہ چلے، گردش کرے۔ Falso۔ اچھا جی، sangue فیر آ گیا، sempre falso، دو vero۔ Per riattivargli، مطلب ری ایکٹیو کرنے واسطے، دوبارہ چلانے واسطے۔ Guance، گلاں۔ Piccoli schiaffi، چھوٹے چھوٹے آرام آرام نال تھپڑ۔ Dargli، dargli مطلب دینا، ٹھیک اے۔ Sempre falso تے اک vero اے۔ Vero کیہدے نال اے؟ Devono نال۔ ستواں، in presenza di un ferito، کہندا اک زخمی اے، in stato di shock، تے شاک دی حالت وچ اے، بھئی اوہنوں صدمہ لگ گیا اے۔ Occorre fargli bere، کہندا اوہنوں پین واسطے دیوو، piccole quantità، مطلب تھوڑی جیہی مقدار وچ، di superalcolici، بھئی اوہنوں الکوحل پین واسطے دیو۔ Falso جی۔ ایتھے bere لفظ آ گیا اے۔ Bere جیہڑا اے sempre falso اے، vero کوئی نہیں۔ جیہڑے سوال چ آوے گا اوہ سوال غلط اے۔ 855، 855۔ اچھا جی، 855 تے گل کرن لگا اے trattamento، treatment, علاج، un infortunato، زخمی دا، che presenta un trauma، جنہوں سٹ لگی اے، gabbia torace، gabbia torace آکھدے نیں پسلیاں نوں، سینے دے پنجرے نوں، ٹھیک اے جی، پسلیاں ہو گئیاں، ایہہ gabbia torace، ایہدا مطلب یاد کر لینا۔ Trauma، سٹ، چوٹ، alla gabbia torace، سینے تے یا پسلیاں کہہ لو۔ جیہڑا پنجرا ہوندا اے، پنجر۔ اچھا جی، se un infortunato della strada، کہندا اگر سڑک تے زخمی اے، è cosciente، cosciente وے، مطلب ہوش وچ اے، ٹھیک اے، ایہدا مطلب وی یاد کر لینا ضروری اے۔ کہندا cosciente، ہوش وچ اے، ma، لیکن، ha avuto un trauma، لیکن اوہنوں ٹراما لگی اے، سٹ لگی اے، چوٹ لگی اے، della gabbia torace، پسلیاں تے۔ Bisogna cercare di facilitargli، کہندا اوہدے واسطے facilitare کرو، آسانی پیدا کرو، la respirazione، سانس لینے وچ، mettendolo semiseduto، تے اوہنوں semiseduto کر دیو، مطلب semiseduto ہو گیا، ٹیک لا کے اوہنوں بٹھا دیو۔ جس طرح کہ پچھے دیوار نال ٹیک لائی دی یا کسے چیز نال ٹیک لا کے بہوی دا اے، اوہنوں آکھدے نیں semiseduto۔ کہندا اس طرح اوہنوں بٹھا دیو۔ Vero۔ Facilitargli la respirazione، سانس لینے وچ آسانی پیدا کرنا۔ Cosciente، وی ہوش وچ اے۔ باقی اُتے مطلب دس دتا اے، trauma della gabbia torace، وی پسلیاں تے سٹ لگی اے۔ دوسرا، se un infortunato della strada، جے سڑک دے اُتے زخمی اے، è cosciente، تے ہوش وچ اے، ma، لیکن، ha avuto un trauma، لیکن اوہنوں اک سٹ لگی اے، della gabbia torace، پسلیاں تے، con ferita visibile، کہندا اے ferita visibile، زخم دکھائی دے رہیا اے، e profonda، تے گہرا وے، ڈونگھا زخم اے۔ Bisogna comprimere subito، فیر کہندا اے فوراً اوہنوں دباؤ، Con un panno pulito، صاف کپڑے دے نال، مطلب جیہڑا ڈونگھا گہرا زخم اے، اوہنوں صاف کپڑے نال دباؤ تاکہ خون جیہڑا اوہدا رکے۔ ٹھیک اے، vero۔ اچھا جی، باقی پچھے اوہی اے۔ Ferita visibile، وی زخم دکھائی دے رہیا اے۔ Profonda، ڈونگھا وے، گہرا وے۔ Comprimere، دبانا۔ Panno pulito، panno کپڑا، pulito صاف، اور pulito جیہڑا اے sempre vero تے اک falso اے۔ ٹھیک اے۔ تیسرا، Se un infortunato della strada، سڑک دے اُتے زخمی اے، ha avuto un trauma، اوہنوں سٹ لگی اے، della gabbia torace، پسلیاں تے، bisogna assisterlo، کہندا اوہدی assisterlo کرو، اوہدی ہیلپ کرو، fino all'arrivo del soccorso medico، doctor دے آؤنے تک۔ Vero جی، ڈاکٹر دے آؤنے تک جتنا ہو سکدا اے اوہدی مدد کرنی، اوہدا ساتھ دینا اے۔ اچھا جی، ایتھے لفظ آ گیا اے medico۔ Medico sempre vero اے، zero falso اے۔ چوتھا، Se un infortunato della strada، اگر سڑک دے اُتے زخمی اے، ha avuto un trauma، اوہنوں سٹ لگی اے، della gabbia torace، پسلیاں تے، bisogna fargli fare، کہندا اوہنوں کہوو، profondi respiri، کہ اوہ profondi respiri لوے، جس طرح لمے سانس لوی دے نیں، ڈونگھے سانس، کہندا اوہنوں ایس طرح کرن دا کہوو، falso جی۔ Profondi respiri، لمے سانس لینا۔ پنجواں، Se un infortunato della strada، اگر سڑک تے زخمی اے، ha avuto un trauma، اوہنوں سٹ لگی اے، della gabbia torace، پسلیاں تے، bisogna metterlo in posizione distesa، کہندا اوہنوں posizione distesa کر دیو، مطلب اوہنوں لٹا دیو۔ Con le gambe sollevate، gambe sollevate کر کے، falso جی۔ Gambe sollevate مطلب لتاں تھوڑیاں جیہیاں اُپر اودوں کرنیاں نیں جدوں بندے نوں شاک لگیا ہووے۔ ٹھیک اے، ایہدے وچ اوہنے کہیا سی کہ تسی اوہنوں کرنا اے، semiseduto کرنا اے، مطلب ٹیک لا کے کسے چیز نال بٹھانا اے۔ ٹھیک اے جی، ایہہ کہہ رہیا gambe sollevate، S position کر دیو، ایہہ لٹا کے تے gambe sollevate کر لو، falso جی۔ Se un infortunato della strada، سڑک تے زخمی اے، ha avuto un trauma، اوہنوں سٹ لگی اے، della gabbia torace، پسلیاں تے، bisogna farlo stare alzato، کہندا اوہنوں stare alzato کرو، مطلب اوہنوں کھڑا کر دیو اس بندے نوں۔ Per diminuire، گھٹ کرنے واسطے، fuoriuscita di sangue، جیہڑا خون باہر نکلدا اے پیا، falso جی۔ Sangue فیر آ گیا، sempre falso، دو vero۔ Fuoriuscita جیہڑا نکل رہیا باہر۔ Stare alzato، مطلب اوہنوں بندے نوں کھڑا کر دینا، پیراں تے کھڑا کر دینا۔ اچھا جی، چلو۔ 856، 856۔ اچھا جی، ایتھے گل کرن لگا اے un ferito، trattamento، treatment di un ferito، جیہڑا اک زخمی اے، che presenta ustioni۔ Ustioni ہوندا اے جل جانا۔ مطلب جیہڑے بندے نوں اگ لگی اے، اوہدا ٹریٹمنٹ تسی کس طرح کر سکدے او؟ اگر تے کوئی بندہ اوہنوں اگ لگی اے، اوہدے اُتے کوئی کور سٹ کے، کوئی کمبل وغیرہ سٹ کے اگ جیہڑی اے اوہدا سانس بند کرو۔ سانس بند، جدوں اوہنوں ہوا نہیں اگ نوں ملے گی سائیڈاں توں، تے اگ بجھ جاندی اے۔ ٹھیک اے، اوہنوں بجھانا اے۔ اور اگر اوہ جیہڑا زخمی اے جیہنوں اگ لگی سی، اگر اوہدے جسم دے نال کپڑے چمڑ گئے نیں، چمٹ گئے نیں، جیہڑے اگ لگنے دی وجہ توں، تے اوہ کپڑے نالوں کھچنے نہیں، اوہ لگے رہن دیو، کیونکہ اوہ ڈاکٹر دا کم اے۔ کیونکہ ہو سکدا اے اسی اوہ کپڑے نالوں اتارنے دی کوشش کریے تے نال اوہدا جیہڑا جسم اے، جلد اے، اوہ وی اتر جاوے۔ اس واسطے جیہڑے کپڑے نال چمڑ جان اگ سڑنے دی وجہ توں، اوہناں نوں لاہنے دی کوشش نہیں کرنی۔ ٹھیک اے، اسی اینا ہی کر سکنے آں، اگ بجھا سکنے آں۔ ٹھیک اے، تے ہو سکے تے اسی کوئی پانی وی ٹھنڈا پا سکنے آں، لیکن اوہ زخم وغیرہ ویکھ کے۔ Se un ferito della strada، کہندا اگر سڑک تے زخمی اے، si è ustionato، ustionato، ustionato مطلب جل گیا اے۔ E sono ancora presenti، تے کہندا ہلے موجود نیں، delle residue fiamme، کہندا ہلے شعلے موجود نیں۔ Bisogna spegnerle، کہندا اوہناں نوں بجھانا اے۔ Soffocandole، soffocandole مطلب اوہناں دا اگ دا سانس بند کر کے۔ Ad esempio، example دے رہیا اے، Con una coperta، وی اک کمبل دے نال اوہدا soffocandole کرنا اے، مطلب اوہدا سانس بند کرنا اے اگ دا۔ کہندا ایس طرح کر کے اوہناں نوں بجھانا اے، vero جی؟ اچھا، اک تے آ گیا جی ایتھے esempio، example, مثال دے رہیا اے۔ اور ایہہ sempre vero، دو falso نیں، اک ہوندا اے solo نال تے اک tutti نال۔ Soffocandole، soffocandole سانس بند کرنا، سانس بند بندے دا نہیں، اوہ مطلب جیہڑی اگ اے اوہدا۔ Spegnerle، بجھانا۔ Residue fiamme، وی جیہڑے شعلے باقی نیں۔ چلو جی دوسرا، se un ferito della strada، اگر سڑک تے زخمی اے، si è ustionato، اوہ جل گیا اے، è consigliabile، فیر کہندا اے consigliabile، تہاڈے واسطے صلاح وے، non togliere i vestiti، وی اوہ کپڑے نہیں اتارنے، rimasti attaccati، جیہڑے چمڑے رہ گئے نیں، چمٹ گئے نیں، alla pelle bruciata، سڑی ہوئی جلد دے نال یا سڑے ہوئے جسم دے نال۔ کہندا اوہناں کپڑیاں نوں togliere نہیں کرنا، اتارنا نہیں۔ Vero جی؟ اچھا جی، pelle bruciata، سڑی ہوئی جلد، rimasti attaccati، وی جیہڑے چمٹے رہ گئے نیں، vestiti، کپڑے۔ اچھا جی، ایہہ togliere آ گیا، togliere مطلب اتارنا، اور ایہہ sempre falso اے تے اک vero اے۔ Vero ایتھے آ گیا جی، ہاں جی، rimasti نال آؤندا اے، ایہہ rimasti لفظ اے۔ ٹھیک اے، consigliabile وی آیا اے، sempre vero، چار falso، sempre vero تے چار falso، consigliabile جیہڑا اے۔ دو جیہڑے نیں concentrare نال تے اک جیہڑا اے stagna نال، stagna نال تے اک جیہڑا اے mobile نال، ٹھیک اے۔ تیسرا، per diminuire il dolore، کہندا اے درد گھٹ کرنے واسطے، dell'ustioni، اس جلن دی، si deve, se possibile، کہندا اے اگر ممکن ہووے، fare uso، تسی استعمال کرو، di acqua fredda، ٹھنڈے پانی دا۔ Vero جی؟ اگر ممکن ہووے تے ٹھنڈا پانی تسی استعمال کر سکدے ہو۔ چوتھا، se un ferito della strada، کہندا اگر سڑک تے زخمی اے، ha riportato، تے اوہ دس رہیا اے، dell'ustioni، جیہڑا اوہ جلیا اے، جل گیا اے، al busto، ustioni al busto ہو گیا، مطلب جل وی گیا اے اور busto نوں زخم وی بن گئے نیں۔ Conviene، فیر کہندا چاہیدا اے، coprirle con materiale pulito، اوہنوں کسے صاف مٹیریل دے نال coprire کر دیو، کور کر دیو۔ Possibilmente sterile، ممکن ہووے تے sterile، مطلب اوہ جراثیم توں پاک ہووے اوہ مٹیریل جیہڑا اے، vero جی؟ مٹیریل کی وی کوئی کپڑا وغیرہ جو وی اے۔ Sterile، جراثیم توں پاک صاف، اور sempre vero اے، falso کوئی نہیں، جیہڑا سوال چ آوے دا سوال ٹھیک اے۔ Pulito آ گیا، sempre vero، اک falso acqua raggia نال۔ Ustioni al busto مطلب وی جل کے زخم بن جانا، جس طرح اوہ جلد دے اُتے زخم بن جاندے نیں، ٹھیک اے۔ پنجواں، se un ferito della strada، جے سڑک دے اُتے زخمی اے، si è ustionato، اوہ جل گیا اے، e sono ancora presenti، تے کہندا ہلے موجود نیں، delle residue fiamme، شعلے موجود نیں جیہڑے اگ دے نیں۔ Bisogna aspettare، کہندا فیر تسی ہلے وی شعلے موجود نیں، تسی انتظار کرو، che si spengano da sole، وی اوہ اپنے آپ ہی بجھن، اوہناں دے اپنے آپ بجھنے دا انتظار کرو، prima di intervenire، مداخلت، دخل اندازی کرنے توں پہلاں۔ Falso جی، اوہناں دے بجھنے دا انتظار نہیں کرنا، اوہناں نوں بجھانا اے۔ چھیواں، se un ferito della strada، کہندا اگر سڑک تے زخمی اے، si è ustionato، اوہ جل گیا اے، bisogna sempre togliere le parti dei vestiti، کہندا ہمیشہ togliere کر لینے نیں، اتار لینے نیں، le parti dei vestiti، اوہ کپڑیاں دے حصے، Che sono rimaste attaccate، جیہڑے چمڑ گئے نیں، چمٹ گئے نیں، alla pelle، جلد دے نال، جسم دے نال۔ Falso جی، sempre نہیں اتارنے، اتے وی اوہناں دسیا سی۔ تے ایہہ togliere فیر آ گیا، sempre falso تے اک vero اتے آ گیا سی، ٹھیک اے۔ کیہدے نال ہوندا اے؟ Rimasti نال۔ Rimasti ایہہ ویکھو، ٹھیک اے، ایہہ وے rimasti۔ تے ایتھے ویکھو rimasti آئی اے، ایتھے کنفیوز نہیں ہونا۔ جیہڑا vero ہوندا اے اوہ ایہدے نال، rimasti نال۔ ایہہ لفظ جیہڑا اے rimaste وے۔ ستواں، se un ferito della strada، کہندا اگر سڑک تے زخمی اے، si è ustionato، جل گیا اے، bisogna disinfettare، کہندا اوہدا انفیکشن ختم کرو، le bruciature con alcol، کہندا الکحل دے نال اوہنوں disinfettare کرو۔ Falso جی، الکحل نہیں استعمال کرنی۔ ایہہ سویں سوکھا علاج لبھیا، جیہڑی چیز ہوندی اوہ کہندا اوہدے چ الکحل استعمال کرو۔ Falso جی۔ 857، 857۔ لو جی، اللہ خیر رکھی۔ تے ایہہ جیہڑا 22 نمبر چیپٹر اے، ایہہ وی ختم ہو گیا۔ ایہہ تے لاسٹ پیج اے، ٹھیک اے۔ اس توں بعد جیہڑے نیں ہن تن چیپٹر رہ گئے نیں صرف۔ چلو جی، اچھا جی، ایتھے ہن گل کرن لگا اے کہ جدوں کسے بندے دا ایکسیڈنٹ ہویا اے تے اوہدی اکھ دے وچ کوئی چیز چلی گئی اے۔ اکھ دے وچ کوئی چیز توں مطلب وی کوئی لکڑی دا پیس، کوئی شیشہ ٹٹ کے اکھ چ چلا جاندا اے، ٹھیک اے، تے اسی کی کر سکنے آں؟ اسی اس چیز نوں باہر کڈھنے دی کوشش نہیں کرنی، ٹھیک اے، کیونکہ ایہہ جیہڑا اکھ والا معاملہ اے، ایہہ سپیشلسٹ ای ویکھ سکدا اے اور اوہنوں زیادہ نہیں چھیڑنا تاکہ اوہدی اکھ دا زیادہ نقصان نہ ہو جاوے۔ اوہنوں چھیڑنا ای نہیں اس طرح کر کے، مطلب اوہدے وچ اوہنوں کڈھنے دی کوشش نہیں کرنی، جو وی چیز اوہدے اندر اے۔ اوہنوں کہوے کہ اکھ بند کر لوو، زخم اے تے پٹی کر دیو۔ ایہہ اتنا اسی کر سکنے آں بس، تے ڈاکٹر بلا سکنے آں۔ ٹھیک اے جی، trattamento، treatment, un ferito، زخمی، che presenta un corpo estraneo۔ Corpo estraneo مطلب کوئی باہر والی چیز، باہر والی چیز توں مطلب کوئی شیشے دا پیس، کوئی لکڑ دا پیس، in un occhio، اکھ دے وچ، ٹھیک اے۔ ایہدا مطلب یاد کر لینا اے، corpo estraneo، کوئی باہر والی چیز، in un occhio، اکھ دے وچ۔ ایہدے اتے ای ایہنے سارے پیج تے گل کرنی اے۔ Se ad un infortunato، کہندا اک زخمی اے، della strada، سڑک تے، è entrato un corpo estraneo، کہندا باہرلی کوئی چیز چلی گئی اے، in un occhio، اکھ دے وچ۔ اگے اوہنے بریکٹ وچ دسیا اے، scheggia di vetro، مطلب کوئی شیشے دی جیہڑی اوہ کرچ جیہی ہوندی اے، legno، کوئی لکڑی، o altro، یا کہندا ہور کچھ۔ Bisogna bendarglielo، کہندا اوہنوں پٹی کر دیو۔ Senza procedere ad altre manovre، بنا کوئی ہور تجربے کرنے توں، مطلب کوئی ہور کم نہیں اوہدے نال کوئی ایکسٹرا کرنا۔ اوہنوں کی کرنا اے؟ Bendarglielo کر دیو، مطلب اوہنوں پٹی کر دیو۔ Vero جی۔ دوسرا، se ad un infortunato della strada، کہندا سڑک تے اگر اک زخمی اے، è entrato un corpo estraneo، تے باہروں کوئی چیز چلی گئی اے، in un occhio، اکھ دے وچ، bisogna consigliargli، کہندا صلاح دیو، صلاح وے تہاڈے واسطے، di non toccare occhio، وی اکھ نوں ٹچ نہ کرو، danneggiato، جنوں نقصان ہویا اے، per evitare danni maggiori، زیادہ نقصان توں بچنے دے لئی۔ Vero جی۔ اچھا جی، per evitare، بچنے کے لیے، بچنے دے واسطے، danni، نقصان، maggiori، زیادہ۔ Occhio danneggiato، اوہ اکھ جنوں نقصان ہویا اے۔ تیسرا، se ad un infortunato della strada، کہندا اگر سڑک تے زخمی اے، è entrato un corpo estraneo، تے باہروں کوئی چیز چلی گئی اے، in un occhio، اکھ دے وچ، bisogna bendarglielo، کہندا پٹی کر دیو، evitando di toccarlo، تے ٹچ کرنے توں بچو، fino all'intervento dello specialista، جتنی دیر کہندا سپیشلسٹ انٹرفیئر نہیں کردا، مداخلت نہیں کردا، کہندا اتنی دیر بچو۔ Vero۔ چوتھا، se ad un infortunato della strada، کہندا اگر سڑک تے زخمی اے، è entrato un corpo estraneo، تے باہروں کوئی چیز چلی گئی اے، in un occhio، اکھ دے وچ، bisogna cercare sempre، کہندا ہمیشہ کوشش کرو، e comunque di toglierlo، کہندا اوہنوں کڈھنے دی کوشش کرو ہمیشہ۔ Falso جی، اکھ دے وچوں جو وی چیز چلی گئی، اساں اوہنوں نہیں چھیڑنا، اوہنوں کڈھنے دی کوشش نہیں کرنی، کیونکہ ایہہ کم ڈاکٹر دا ہے۔ پنجواں، Se ad un infortunato della strada، کہندا اگر سڑک تے اک زخمی ہے، è entrato un corpo، estraneo، تے باہروں کوئی چیز چلی گئی ہے، in un occhio، اکھ دے وچ، bisogna costringerlo، کہندا costringerlo کرو، اوہنوں مجبور کرو اس بندے نوں، a tenere gli occhi aperti، بئی اکھاں کھول کے رکھ، per evitare، بچنے دے لئی، altre lesioni، ہور کسے نقصان توں، ہور کسے چوٹ توں۔ Falso جی۔ ہن اکھ بندہ کنی کو دیر کھول کے رکھ سکدا ہے؟ جتنی اوہ کوشش کرے دا اکھ کھولنے دی، تے اوہ اکھ فیر بند ہووے دی۔ جتنی دیر اکھ کھلے دی، بند ہووے دی، کھلے دی، فیر بند ہووے گی، اتنی اوہ چیز جیہڑی ہے اندر نقصان کرے گی۔ اس واسطے کی کرنا ہے؟ اکھ بند کر دینی ہے۔ ایہہ کہندا اوہنوں مجبور کرو کہ توں اکھ کھول کے رکھ۔ Falso۔ Costringerlo، مجبور کرنا۔ Tenere gli occhi aperti، بئی اکھاں کھول کے رکھیں۔ سوری۔ چھیواں، Se ad un infortunato della strada، کہندا اگر سڑک تے اک زخمی ہے، è entrato un corpo estraneo، تے باہروں کوئی چیز چلی گئی ہے، in un occhio، اکھ دے وچ، bisogna massaggiargli، کہندا bisogna massaggiargli، مطلب اوہ مساج کرو، delicatamente، آہستہ آہستہ، la palpebra، اوہ جیہڑا اوہدے اکھ دا ہوندا ہے اُتے، جیہڑی اکھ دے اُتے ہوندا ہے، ایہدی کہندا مالش کرو، مساج کرو آہستہ آہستہ۔ Per favorire la lacrimazione، مطلب جیہڑی جلن ہے، اوہ درد ہے، اوہنوں مطلب گھٹانے واسطے کہندا ہے اُتے تسی مساج کرو۔ Falso جی۔ ہاں جی، palpebra، تھوڑا مینوں بولنے وچ آ رہیا سی۔ ٹھیک ہے جی، palpebra وے۔ ستواں، Se ad un infortunato della strada، کہ سڑک اُتے زخمی ہے، è entrato un corpo estraneo، تے باہروں کوئی چیز چلی گئی ہے، in un occhio، اکھ دے وچ، non bisogna mai bendargli، کہندا ہے mai bendargli، وی پٹی نہیں کرنی۔ L'occhio ferito، جیہڑی اکھ نوں زخم ہویا۔ Falso جی، پٹی کر سکدے ہو، اوہدے وچ جیہڑی چیز ہے اوہنوں کڈھ نہیں سکدے تسی۔ تے ایتھے لفظ آ گیا جی mai، sempre falso ہے تے اک vero ہے۔ ٹھیک ہے، vero کیہدے نال ہے؟ Sopra sopravvalutare نال۔ ٹھیک ہے جی، ایہہ سارا اکٹھا اک ہی لفظ ہے۔ لو جی، 22 نمبر چیپٹر وی ختم ہو گیا تے انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔ اللہ حافظ جی، ست سری اکال۔